بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله تھوڑی نا آواز سے آواز پھٹی أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام دے لائق تاجدار مدینہ سرور و قلب و سینہ ساقی کوثر شافی معاشر نبی القبلتین سید العارفین آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ بلکہ ساری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، اے ماہ رمضان المبارک دا تیسرا عظیم الشان اور فقید المثال خطبہ جمعۃ المبارک ہے۔ حضرات، ماہ رمضان ساڑھے کو جدائی دا راہ اختیار کر چکے ہیں۔ ادھے روزے لنگ گئے، ہن کٹنے شروع ہو گئے۔ آج 16 روزے نے باقی 14 رہ گئے تے اے دن بدن پہلے گنتی ہوندی سی، آج 1 ہو گیا، 2 ہو گئے، 3 ہو گئے، ہن گنتی پٹھی ہو گئی۔ ہن باقی 14 رہ گئے، 13 رہ گئے، 12 رہ گئے تے دعا کرو کہ اللہ سانو اے رمضان جڑا باقی رہ گیا ہے اللہ سانو اپنے نال رابطہ قائم کرن دی توفیق عطا کر دے۔ حضرات، موضوع بڑا درد والا بیان کرنا ہے تے احباب دی توجہ دی بڑی ضرورت ہے۔ حضرات، موضوع انشاءاللہ عرض کرنا ہے آمینہ دلال علیہ السلام دے انسو میرے پاک پیغمبر کس کس مقام تے روئے اور کنہ کنہ روئے، میرے آقا کیوں روئے۔ حضرات، رون والا بندہ رب دے حضور مقرب بن جاندہ ہے۔ جو بندہ اپنی نماز چے روئے، دعا چے روئے، رکوع چے روئے، سجدے چے روئے، کائنات دا رب ایسے بندے نو جہنم تو آزاد کر دیندہ ہے اور اپنی پاک جنت دا مہمان بنا دیندہ ہے۔ اے رمضان دا مہینہ ہے تے اسی اپنے رب نو رو رو کے منانا ہے، اپنی غلطیاں دی معافی منگنی ہے اور رب کو لو آئندہ رمضان پھر منگنا ہے۔ کیوں جی منگنا ہے نا؟ اے ہولی ہولی انشاءاللہ پھر جانے نے ساڑھے جڑے دن نے نا اس سختی دے ضرور نے، لیکن ایک گل یاد رکھنا جنہیں ایتھوں دی سختی برداشت کر لی نا کائنات دے رب نے روزے قیامت دی سختی تو ان جی محفوظ کر دینا۔ اللہ نے فرمانا ہے اے میرا بندہ دنیا تے رہ کے تپان دے وچ روزے رکھدا سی، میرے فرشتیوں جو انہوں کہو کہ فلاں مقام تے نا لوگ جمع نے انہاں نو عرش عظیم دا سایہ ملے ہے، انہاں دے اندر اے بھی بندہ شامل ہو جائے۔ روزے دار نو اللہ اپنا سایہ عطا فرمائے گا، عرش عظیم دا اللہ سایہ نصیب فرمائے گا۔ دعا کرو اللہ سانو بھی اتھے سب نو شامل فرما دے۔ حضرات، میرے محبوب علیہ السلام دا ہر فعل جیڑی امت ہے او دے واسطے خیر ہے، امت واسطے رب العالمین نے سنت بنائی ہے۔ میرے آقا دا اٹھنا بھی سب تو اعلیٰ، میرے مصطفیٰ دا بیٹھنا بھی سب تو اعلیٰ، آقا دا چلنا بھی سب تو اعلیٰ، میرے مصطفیٰ دا لیٹنا بھی سب تو اعلیٰ، میرے آقا دی نماز بھی سب تو اعلیٰ، میرے مصطفیٰ دا رکوع بھی سب تو اعلیٰ، آمینہ دلال دا سجدہ بھی سب تو اعلیٰ، آقا دی
دی رات بھی سب تو آلہ، آقا دی بات بھی سب تو آلہ، میرے مصطفیٰ دا ہر قول آلہ، ہر فعل آلہ۔ حضرات مقدرہ والے نصیبہ والے لوگ نے جو حضور دی بات نو اپنے سینے نہ لگام دینے اور اپنے اوپر نافذ کر دینے، لاگو کر دینے، بد نصیب لانتی او بندہ ہے جو حضور دی بات نو مننے نہ اور او دیتے عمل نہ کرے، ایسا بندہ کائنات سے بھی ذلیل ہوئے گا، قیامت نو بھی اللہ رب العالمین ایسے بندے نو ذلیل کرنگے۔ حضرات اوزرہ رب العالمین دا اے پاک جڑا اللہ نے ساڑھے تے اپنی پاک کتاب نو اتارے ہے، رب العالمین دا قرآن اعلان کر دے، اے وزہا دے چرے والے آ، واللیل دیا ظلفہ والے آ، مازا دے کاجل والے آ، علم نشرہ دے سینے والے آئے، سراج منیر دے مقام والے آئے، تاہا دی شان والے آئے، مزمل دی کملی والے آئے، مدثر دی چادر اوڑ کے سون والے آئے، وما رمیت اذ رمیت ولیکن اللہ حرما دے یدین پاک والے آئے، قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے آئے، حامیم دے قرآن والے آ، تاہا دی شان والے آ، وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے آ، ہے کملی والے آ، سونے محبوبہ، جی جی اللہ جی کیا ڈرنے فرمایا لقد کان لکم، اللہ فرمان دینے سونیا محبوبہ میں تیرا رب رہندی دنیا تک اعلان فرما رہے آواں لقد کان لکم رسول اللہ اسوۃ حسنہ، ہے کملی والے سونیا محبوبہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میں رب نے اپنے آخری نبی نو کائنات دے لوکاں واسطے آئیڈیل اور نمونہ بنا دیتا ہے، میں رب نے اپنے نبیاں دے امام نو کائنات واسطے آئیڈیل اور نمونہ بنا کے مبعوث فرمایا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے دنیا کائنات دے لوگو میں اپنے آخری نبی نو امت واسطے آئیڈیل بنا کے مبعوث فرمایا ہے، ارشام دے عمال گائے دی وجہ کی ہے، آواز ہوندی ہے میرا قرآن پڑھ لو مسئلے حل ہو جان گے، جی جی اللہ جی کیا ڈرنے، آواز ہوندی ہے دنیا کائنات لوگو، اگر چاندے ہو کامیابیاں تے کامرانیاں مل جان، پھر میرے محبوب دا طریقہ اپناؤ گے، میرے یار دیاں گھلا منو گے، میرے یار دا طریقہ اپنی زندگی دا اصول بناؤ گے، کائنات دا رب فراوانیاں عطا کرتے ہوئے گا، ہر شاندار رب دکھ دور کرتے ہوئے گا، رب العالمین کامیابیاں کامرانیاں عطا فرما دیں گے، اللہ اکبر اللہ اللہ، اینا ساریاں طریقیاں چو اینا ساریاں گھلنا چو ایک گل بیان کرنا چاہنا، میرے مصطفیٰ دیاں دلن والیاں اکھیاں دا موقع بیان کرنا چاہنا، پاک پیغمبر علیہ السلام اپنے ایام میں زندگی گزارنے، میرے محبوب اپنے لیل و نہار گزارنے، مسجد نمران در آنے والوں، ہردہ گرتو آنے والوں، کتاب و سنت دیو پروانے ہو، جناب سید صاحب گل بڑی ہی مان والے، آمینہ دل
لال علیہ السلام انج رب العالمین دا پیغام گلی گلی پہنچا رہے نے آقا کائنات دے رب دی توحید دا پیغام سنا رہے نے تے مکے دے کافر میرے مصطفیٰ دے دشمن بن جاندے نے آقا دے ویری بن جاندے نے میرے محبوب نو طرح طرح دیاں تکلیفاں دے رہے نے میرے آقا نو طرح طرح دیاں مصیبتاں دے رہے نے پر لوگو جڑا رب واسطے تریا ہوئے دنیا دی کوئی طاقت انہوں روک نہیں سکتی ہے دنیا دا کوئی فرد و بشر رکاوٹ نہیں بن سکتا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں گل بڑی ایمان والے ہے ادھر مکے دے کافران نے ایکا کیتا ہے آندے نے ابو طالب دے کھول چلیے ابو طالب کو جا کے تیانے ابو طالب اپنے پتیجے محمد نو باز کر لے اگر اے دی سلامتی چاہنا ہے اگر اے دی خیر چاہنا ہے انہوں کہہ ساڑھے مبودان دی نفی نہ کرے اپنے پتیجے نو کہہ دے ساڑھے مبودان نو مندہ نہ بولے میرے آقا اینا دے مبودان نو کچھ آن دے ہی نہیں سی آقا مندہ بول دے نہیں سی میرے آقا تے صرف عرش والے رب دا پیغام لوکاں تک پہنچا رہے سے آقا گلی گلی آواز دے رہے نے کل ہو اللہ احد اے مکے والے ہو رب تو علاوہ کوئی نہیں جے اللہ کلاوے بولو اللہ کلاوے او دا کوئی شریک نہیں مکے والے انو ایک گل کھوارا نہیں تے ابو طالب دے کول نہ کٹھے ہو کے آگئے نے آکے آندے نے سردار جی تو انہیں گل کرنا چاہنے ہیں تے ابو طالب آندے نے بولو کی کہنا چاہندے ہو آندے نے ابو طالب جے محمد دی خیر چاہنا ہے جے محمد دی سلامتی چاہنا ہے جے محمد دی عافیت چاہنا ہے پھر محمد نو کہہ ایک رب دی توحید تو باز آ جاوے ساڑھے مبودان دے خلاف لوکانو نہ کرے اسی تیرے پتیجے نہ بڑا پیڑا سلوک کرانگے اسی تیرے پتیجے دا جینا حرام کر دے وانگے اسی او دا چلنا پھرنا مشکل کر دے وانگے اینا دیاں نپاک تمکیاں نے ابو طالب نو پریشان کر دیتا ہے ابو طالب نو غم زدہ کر دیتا ہے مکے والے اپنی گل سنا کے چلے جاندے نے میرے مصطفیٰ تک پیغام پہنچے آئے ابو طالب تانو بلا رہے آوے میرے آقا ابو طالب سکا چاچا ہے میرے مصطفیٰ حیات دی چادر اوڑ کے میرے آقا عدب دی چادر اوڑ کے ابو طالب دیکھو لائے نے جی چچا جی تُسی منو بلایا ہے ہاں میرے پتیجے میرے لال محمد میں بلایا ہے چاچا جی حکم ہوئے چاچا ابو طالب دیاں کھانچوں آنسوان دیاں چڑیاں لگ گئیاں آندے نے محمد رب دی توحید لوکانو نہ سنایا کر محمد رب دا پیغام لوکانو نہ دیا کر انہی ابو جال ورگے لوگ آئے سی انہی مکے دے سردار میرے کول آئے سی محمد تمکی دے کے چلے گئے نے آندے نے اگر محمد باز نہ آیا تے اسی محمد دا جینا مشکل کر دے وانگے تے چاچا ابو طالب میرے مصطفیٰ نو کہہ رہے ہیں اے میرے لال محمد اینا دیاں تمکیاں نے منو پریشان کر دیتا ہے میرے پتر تیرے چاچے کو لینیاں طاقتہ نہیں تیرے چاچے کو لینیاں قوتہ نہیں مکے والے آندہ مقابلہ کر سکے میرے لال محمد اس کام تو باز آ جائے چاچا اپنی گل پوری کر دے میرے مصطفیٰ دیا کھانچو آنسوان دیا چڑیاں لگ جاندیاں نے ہندے نے چاچا اے تو
گیا رب ذوالجلال دی قسم حج مینو جنم دین والا میرا بابا زندہ ہوندا کدی بھی مکے والیاں نہ کمپرومائز نہ کردا اج میرا بابا عبداللہ زندہ ہوندا رب محمد دی قسم چاچا میرا باپ کدی بھی میرا ساتھ نہ چھڑدا میرے مصطفیٰ دیا کا جو آنسوہ دیا چڑیا لکھیا نے میرے آقا نو اپنا باپ عبداللہ یاد آ گیا ویرا دعا کریا کر رب کسے دے باپ دا سایہ نہ لوے جدا دنیا دے باپ نہ ہوئے لوگو دنیا تھے کلا رہ جاندہ ہے تینو کی پتہ بابل تھی کی شان ہے تینو باب دے ہتاں دیا کوٹھیا مل گیا تینو بابل دے ہتاں دے مکان مل گئے تینو بابل دے ہتاں دیا دکانہ مل گیا فیکٹریاں تے پلا سے مل گئے نے نہ تینو کماؤنا پیا نہ تینو لونا پیا بنیاں بنائیاں شیوان تے مالک بن کے بہ گیا ویرا پوچھو نہنو جنہ دے ننے ننے مسوم یتیمی دی زندگی چے رول جاندے نے یتیمی دی زندگی گزار کے یتیم تکے کھا کے چڑکا سہ کے پل دینے شالا مرن نہ باپ کسے دے نہ ہون یتیم نمانے یتیماتائی دنیا اندر سینے کون لگاوے ویر ویران دے دردی ہندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد باپ سران دے تاج محمد ماواں ٹنڈیاں چاواں ابو طالب نے میرے مصطفیٰ دیا کانچواں سوان دیا چھڑیاں ویکیاں چاچا سی اپنا خون سی نہ رہ سکیا جلدی نال اپنے بازو پھلاندہ ہے ہندہ میرے بتیجے آج اپنے چاچے دے سینے نہ لگ جائے میرے لال تیرا رونا ابو طالب کو ویکیا نہیں جاندہ میرے لال تیرا رونا تیرا چاچا نہیں ویکھ سکتا اللہ اکبر اللہ اللہ جا میرے لال آج تو بعد تم مکے دیا گلیاں چراب دا پیغام پہنچا دے ابو طالب قدم قدم تے تیرا ساتھ دے گا فرمایا کہ میرے سونیا تم مکے دیا گلیاں چراب دی توحید کا بجا دے تے ابو طالب تیرا ساتھ دے گا جو ہوئے گا اپنی جان تے برداشت کرے گا اللہ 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 اے کون ابو طالب ہے اللہ اللہ اے درامینہ دلال علیہ السلام ابو طالب دی موت دا ویلا قریب آیا ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا سکا باپ ہے تے حضرت علی المرتضی نا آمینہ دلال علیہ السلام کو دوڑے گئے نے محبوب سونیا باپ میرے دی طبیعت بڑی خراب ہے آقا آکے ویکھیو جرا تے میرے محبوب پیغمبر آ جاندے نے آکے ابو طالب دے کول بے جاندے نے ابو طالب اے میرے چچا جی میرے لال بولو کی کہنا چاندے ہو چچا جی کی بن گئی ہے چچا جی کیڑیاں تکلیفاں آ گئیاں نے تے چچا اپنے پتیج محمد والویخدہ پہ آئے تے میرے آقا علیہ السلام نے اپنے چچے ابو طالب دی حالت ویکھیے تے آقا فرماندے نے چچا میرے کن وچ کلمہ تو پڑھ لے رب کو لو تیری سفارش میں کر دے وانگا
چاچا کلمہ پڑھ کے نا مسلمان ہو جاؤ تے چاچا ہون جناب دیکھ دے تے ویندہ سجے کھبے قوم برادری قبیلہ بیٹھا ہے آندے نے ابو طالب جاندہ جاندہ اپنا دین نہ چھڑ دے میں ابو طالب جاندہ جاندہ اپنے دین تو نہ پھر جاویں اے گلہ کر دینے ابو طالب نہ دیا گلہ دی زد چے آ جان دینے تے میرے مصطفیٰ نو انکار کر دین دینے میرے آقا نو انکار کیتا میرے پاک پیغمبر اٹھ کے چلے جان دینے آقا گھر پہنچ دینے مگر ابو طالب دی موت واقع ہو جان دیے علی المرتضی میرے مصطفیٰ دے کھول آئے نے محبوب سونیا میرا بابا ہمیشہ لئی جدائیاں پا گیا ہے اللہ دے نبی میرا بابا ہمیشہ لئی میرے تو مکھڑا لکا گیا ہے میرے آقا سن دینے تے میرے محبوب زاروں کی تار رو رہے نے آقا روئی جا رہے نے تے مورخین نے لکھے آوے میرے مصطفیٰ کئی دن اپنے کروں بار نہیں آئے اللہ اکبر اللہ اللہ ویرا چاچے ہون تے ایویں دے ہون چاچے آج دے چاچے تے یتیمان دا حق کھان والے آج دے چاچے یتیمان نو رشتے داراں چے پنڈن والے آج دے چاچے یتیمان دا مال کھان والے آج دے چاچے یتیم پتیجیاں دا حق کھان والے ادھر پرادیاں کام بند نہیں ہویاں ہنہ دے دل بیمان ہو جان دینے ویرائی نا گناہگار کھانے وکھے آئے یتیمان دے حق چاچے کھا کے پل دے بینے یتیم لوگاں دیا چڑکاں سہ کے پل دینے یتیمان دیا زمینہ چاچے قابض بن گئے نے یتیمان دیا زمینہ چاچے لے بیٹھے نے انا للہ و انا الیہ راجعون عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں ہے تے بھی چچاوے لیکن میرے مصطفیٰ دا خیال ہے میرے مصطفیٰ دا اساس ہے آندہ پتیجے جا رب دا قرآن لوگانو سنا رب دا پیغام لوگانو سنانا تیرا کام میں انہا کافرانو سنبھالنا ابو طالب دا کام میں اللہ اکبر اللہ اللہ او مسلمانوں میرے امام الانبیاء ماننے والوں سرکار مدینہ دا کلمہ پڑھنے والوں احمد مصطفیٰ محمد مصطفیٰ دا پیار لے کے بیٹھنے والوں عرض کرنا چاہ رہے آوان آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی شادی پہلی شادی سیدہ ماں جی خدیجہ الکبریٰ سارے آنکھوں رضی اللہ تعالیٰ عنہا پاک نال ہو گئی آقا دی پہلی شادی ماں جی خدیجہ الکبریٰ نہ ہوئی پر ایک گل یاد رکھے آج میرے مصطفیٰ نے ماں جی خدیجہ دی حیاتی اندر دوسرا بولو نکاح کیتا آپ نے دوسرا نکاح نہیں کیتا ماں جی خدیجہ دی حیاتی دے اندر دوسرا نکاح نہیں کیتا اللہ اللہ پر مرضیاں میرے رب دیاں نے اللہ نے میرے مصطفیٰ نو 4 بیٹیاں تے 2 بیٹے ماں جی خدیجہ دے ذریعے عطا فرمائے تے ماں جی خدیجہ بیمار پہ جاندیاں نے میرے آقا علیہ السلام خدیجہ دی بیماری تو بڑے غم زدانے میرے آقا خدیجہ دیا بیماریاں تو بڑے پریشان آج جو ویلا آ گیا جدہ میرے مصطفیٰ نو غم تے خوف رہندہ سے آج خدیجہ میرے مصطفیٰ دا ہمیشہ لے ساتھ چھڑ گئی آنے خدیجہ اپنیاں ننیاں 4 معصوم بچیاں 2 بیٹے چھڑ کے ٹر جاندیاں نے
ننے ننے معصوم میرے مصطفیٰ دے ہاتھ دے کے گئیاں نے ننے ننے معصوم میرے مصطفیٰ دی بازو نو پھڑا گئیاں نے اے میرے سر دے تاج جی ہنہ میرے بچیاں دا خیال رکھے آجے ہنہ میرے بچیاں دا خیال رکھے آجے ویرا ماما مرن تھے اولاداں دیاں فکران لکھے مر دیا نے میرے محبوب دی زوجہ سیدہ ختیجہ پاک رضی اللہ تعالی عنہ ہنج کر کے جدائیاں دے گئیاں نے تے میرے آقا ہزاروں کی تار رو رہے نے آقا دیا کنچوں آنسوں دیا چڑیا لگ گئیاں نے ختیجہ دے کفن دفن دا انتظام ہو گیا ہے میرے آقا دفنا کے واپس آئے نے تے میرے آقا ختیجہ دی کوئی سیویں دے میرے مصطفیٰ دی آقا ڈھل پھین دیا میرے آقا ہزاروں کی تار رونا شروع ہو جام دے ختیجہ دی کوئی سیویں دے میرے مصطفیٰ دی آقا ایویں ڈھل دیا جے میں سامن دیا بدلیاں وسیا کر دیا نے مسلمانوں عرض کرنا چاہ رہے آوار ہنہ بچیاں دی مان دا کوئی نہ کوئی مقام ہے اگر بیوی دا مقام نہ ہوئے میرے آقا ختیجہ دیا شیمہ ویغ ویغ کے نہ رون دے حج امت دا حال ویغ لو امت دا جناب عالم دیکھ لو اپنی بیوی دے نام دے میسیج فیس بک دے شیئر کر دینے واٹس اپ لوکانو کر دینے اپنی بیوی دے میسیج لوکانو ایمو پہ کر دینے لکھ دے کینے اے اللہ میں بچہ سا تم انہوں بچپن دیتا اللہ تو واپس لے لیا اللہ تو جوانی دے کے واپس لے لے اللہ تو پیسہ دے کے واپس لے لیا اللہ بیوی دے کے پھول لی گیا ہے اللہ جانتا ہے قسم خدا دی لوگ میسیج بنا بنا کے لکھ دے پہنے کہ یا اللہ تو ساڑھے کو ہر شہ لے لئیے تے بیوی دے کے سانو پولی کی آمیں ربا اے بھی لے ہے اللہ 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 حضرات افسوس علمیہ میں ساڑھی ایک ایمانداری تے مسلمانی انہا للہ و انہا الیہ راجعون ایتھے بیویاں سمجھدا کوئی نہیں بیوی دا مقام کوئی نہیں بیوی دی اہمیت نو نہیں سمجھ دے حضرات ہمیشہ او کرانا خسارہ پاندا ہے جو جناب جی اپنی بیوی نو اہمیت نہیں دیندہ اسلام دی روچ جنہ اسلام نے بیوی نو حق دیتا ہے شوہر دا حق بندہ ہے اونا حق اپنی بیوی نو دوے لیکن ساڑھے مسلمان ویکھ لو کئی تے جناب افلاطون بنے نے امی نالوں ود کے مقام بڑھی دا بنا کے بیٹھے تے کئی ایڈے بے ہدایت اولو نے بیوی نو بیوی سمجھتے ہی نہیں گئے دعا کرو اللہ سب نو ہدایت نصیب فرمائے تو اڈا دل نہیں کرتا دعا کرو اللہ سب نو ہدایت عطا فرمائے اللہ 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 میرے مصطفیٰ علیہ السلام ماں جی ختیجہ دیاں شیمہ ویخ ویخ کے رویا کر دے اللہ اکبر اللہ اللہ اے در بدر دا مقام ہے تے بدر دے کئی دی گرفتار کیتے نے میرے مصطفیٰ فدیہ لے لے کے تے کئی دیاں نو رہا کر دے پہنے تے در میرے مصطفیٰ کو ایک آن والی آئی ہے آمینہ دلال دی سکی بیٹی ہے ختیجات الکبرا تھی بیٹی ہے سیدہ زینب پاک آئیاں نے تے اپنا ہار لکھے آئیاں نے حقا چو آنسوان دیاں چڑیاں لگیاں نے بابا اے ہار لے لو تے میرے خامد بلاس نو آزاد کر دے میرے مصطفیٰ نے انج ہار نو اپنے ہاتھ اندر پکڑے ہے تے میرے آقا دی آقا چوان سوان دیا چڑیا لگ جان دیا نے آقا فرماندے نے میرے صحابہ اے ٹواڈی ماں ختیجات الکبرا دہارے میرے صحابہ ٹواڈی ماں ختیجہ پہلے دن پہن کے آئی سی میرے مصطفیٰ دی آقا چوان سوان دیا چڑیا لگ جان دیا نے آقا بیٹی نو سینے لایا فرمایا نہیں میری بیٹا
نی میری ہے بیٹی ہے منو اپنے ساتھیاں نہ مشورہ کر لین دے آقا فرماندے نے میرے ساتھیوں اگر تسی کہوتے میں اپنی بیٹی نو اپنی بیوی دی نشانی واپس کر دیواں اپنی بیٹی دی ماں دی نشانی واپس کر دیواں ابو لاس نو بھی آزاد کر دیواں اللہ اکبر اللہ اللہ بیویاں نہ مندہ سلوک کرنے والوں میرے مصطفیٰ دی زندگی نو دیکھو میرے آقا تے ختیجہ دا نام لے لے کے رویا کر دے میں تینوں ایک گل اور سمجھا دیواں ایک دن جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ماں جی عائشہ پاک دے کول تشریف فرمانے واسد کے قربان جمع اماں عائشہ جتے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما دے اچھی آمین کیا کرو ماں دے نا دی گالیں تے پتہ لگے دے تھے ماں عائشہ نو منن والے بیٹھے نے اللہ جتے ماں عائشہ لیٹی ہے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما کون عائشہ بابا جی آندے نے عرشائیں تو مولا نے دتیاں آپ گوائیاں نے عرشائیں تو مولا نے دتیاں آپ گوائیاں نے میرے یار دی بیوی دا کردار بڑا سونا او ماشاء اللہ اللہ جدی شان سے رب نے اپنی پاک کتاب نازل کی میرے مصطفیٰ علیہ السلام نا ماں عائشہ کو بیٹھے نے تے ادھر میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے ماں جی ختیجہ دی پہن تے سیدہ فاطمہ دی خالہ سمجھ آئیے نا گل ماں دی ختیجہ دی چھوٹی بہنیں تے میرے محبوب دی بیٹیاں دی خالہ حضرت حالہ رضی اللہ تعالی عنہ آیانے آکے دروازہ کڑکان دیاں نے میرے محبوب علیہ السلام تشریف فرمانے من دکھل باپ دروازے تے کونے اللہ دے نبی میں ختیجہ دی پہن آئیاں تے میرے آقا دیاں کانچوان سوان دیاں چڑیاں لگ گئیاں نے ایک تے ختیجہ نہ آواز مل دی سی دوسری ختیجہ نہ شکل مل دی سی میرے محبوب نو اپنی ختیجہ یاد آگئی تے ماں جی عائشہ فرمان دیا نے اللہ ذوالجلال دی قسم منو نبی دی کسے بیوی تے رشک نہیں سی آندہ منو ختیجہ دا نا سن کے رشک آ جاندہ سی کاش میں ختیجہ نو اپنی آنکھاں نہ ویکھ لیندی انہاں میرے مصطفیٰ ختیجہ دا خیال رکھ دیں اللہ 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 حضرات اے انسان دے اچھے ہون دی علامت اگر کوئی بندہ چنگا نہ ہوئے ان کو یاد رکھ دے انہوں کوئی نہیں یاد رکھ دا اگر کوئی انسان کسی دے نال نیکی نہ کرے چنگا سلوک نہ کرے لوگ انہوں یاد نہیں رکھ دے لوگ کہندے چنگا آیا جان چھٹی کیوں بابا جی ہندی اندر ہے نا چنگا آیا جان چھٹی ہے لیکن میرے مصطفیٰ دنال بڑے چنگے دن گزرے سن اللہ اکبر اللہ اللہ آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو احمد مصطفیٰ محمد مصطفیٰ نو ماننے والو عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو ایک دن آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج مسجد نبوی چو باہر تشریف فرمانے تے میرے مصطفیٰ دیاں نظران ہیں جو بلند ہویاں تے ایک جان نثار تے پیاں ایک آدمی تے میرے آقا دیاں نظران پہچان دیا میں تے میرے مصطفیٰ ہزاروں کی تار رونا شروع ہو جان دینے صحابہ میرے مصطفیٰ دیر دا گرم موجود نے میرے آقا علیہ السلام دے نال تشریف فرمانے یا نبی اللہ کیوں روئی جا رہے ہو اللہ دے نبی کوئی وحی آ گئی ہے سونے محبوبہ اینا رو رہے ہو میرے آقا فرماندے نے میرے صحابہ انج لگ دا بھیجے میں سامنے ہو مصعب بن عمیر لگا آ رہا ہے جی اللہ دے نبی مصعب بن عمیر آ رہے آوے تے میرے آقا دیا سسکیاں بلند ہو گئیاں صحابہ دے نے سونے محبوبہ کیوں روئی جا رہے ہو آقا فرماندے نے میرے صحابہ اے او مصعب بن عمیر جدو اسلام تو دور سی صبح ویلے ہور کپڑے باندھا دوپہر نو ہور کپڑے باندھا رات نو ہور کپڑے باندھا ایسی ایسی خوشبو لگاندہ جو کہ مکہ مدینے دے بزارہ چھونا مل دی آج میرے مصعب نے اسلام قبول کیتا ہے آج میرے مصعب نے محمد دی غلامی نو منے ہے آج میرے مصعب نے محمد دی غلامی نو اپنی زندگی دی بہار بنائی ہے تے یارو میرے مصعب نو ایک چادر وی چاج دی نصیب نہیں ہے میرے مصعب نو ایک چادر وی چاج دی نصیب نہیں ہے اللہ اکبر اللہ اللہ مسلمانوں میرے آقا تے امت دا غم لے کے آئے میرے آقا امت دے غم خوار بن کے آئے اللہ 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 او مسلمانوں میرے امام الانبیاء ماننے والوں میرے مصطفیٰ دی آنکھیاں کڑے کڑے مقام تھے ڈھلیانے سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اے اوئی زیدنا جن میرے مصطفیٰ نے جو بازو تو پکھڑے آئے آقا بیت اللہ داخل ہوئے نے میرے مصطفیٰ نے مکہ والے انو اعلان فرمایا اے مکہ والے ہو اے آج تو بعد زید بن محمد بن کے آئے اوئی زیدنا جنہوں دا باپ تھے او دا چچا لین آیا تھے جناب زید نے میرے مصطفیٰ نو چھاڑ کے جان تو انکار کر دیتا ہے میرے مصطفیٰ نے ایک جنگ تے روانہ فرمایا میرے آقا جنگ واسطے جناب زید نو روانہ کیتا سپاہ سالار بنا کے جنگ تے روانہ فرمایا تے میرے مصطفیٰ دا جان نثار لڑتا لڑتا شہید ہو جاندا ہے تے اے دی شہادت دیاں خبراں میرے مصطفیٰ تک پہنچ گئی آنے میرے آقا ہزاروں کی تار روئے نے میرے محبوب زید دا نال لے لکھ روئے نے میرے آقا زید نو یاد کر کر کے سبحان دے اللہ اکبر اللہ اللہ او مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں احمد مصطفیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں عرض کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء علیہ السلام اپنے جان نثارہ نہ جا رہے نے میرے آقا ایک راوچ مقام آیا ہے میرے محبوب علیہ السلام اس مقام تے رک جاندے نے آقا اس مقام تے رک گئے نے تے میرے مصطفیٰ بے جاندے نے میرے آقا بے کے اے نہ روئے صحابہ دے نے اسی کدی بھی آقا نو اے نہ روندے آنا وکھیا
آقا نو کدی نہ روندا نہ ویکھیا اللہ اکبر اللہ اللہ صحابہ دے نے سونیا محبوبہ کیوں روئی جا رہے ہو اللہ دے نبی کیوں اتنا دل چھوٹا کر بیٹھے ہو میرے آقا بول دے نہیں میرے آقا گل نہیں کر دے میرے مصطفیٰ زاروں کی تار روئی جا رہے نے صحابہ بھی میرے مصطفیٰ والوے کے رونا شروع کر دیں دینے تے میرے آقا فرمان دینے اے میرے صحابہ اے ابوا دا مقام ہے اے ابوا دا وہ مقام ہے جتے میری ماں آمنہ منو 6 سال دا چڑھ کے دنیا تو چلی گئی سی اے میرے صحابہ اے ابوان دا وہ مقام ہے جتے میری ماں آمنہ منو جدائیاں دے گئی میرے صحابہ منو اپنی ماں یاد آ گئی ہے میرے صحابہ جو محمد نو اپنی ماں یاد آ گئی ہے ویرا مر جان جنہ دیا ماں کدی واپس نہیں آن دیا موئے کدی واپس نہیں جے آن دے ہر کار خوشیاں آن گیا ویرا تیرے کر بڑیاں خوشیاں آن گیا عیدان گیا ہاریاں خوشیاں آن گیا پر اماں کدی واپس تیرے دروازے تھے نہیں آئے گی میرے محبوب نو اپنی امی آمنہ یاد آ گئی آقا فرمان دینے میرے صحابہ میں نکاح جے آسی 6 سال دا سی تے میری ماں منو مدینے و مکے لے کے جا رہی سی اب وعدہ مقام آیا میری ماں دیا طبیعتاں خراب ہو گیا میری امی دی طبیعت نساز ہو جاؤں دیئے مسلمانوں میرے امام الانبیاء ماننے والوں گل بڑی ہی مان والی درد والی عرض کرنا چاہ رہا ہوا اے جنیاں کا عشقبار نے ساری اماں دی ممتا چشقبار نے سن لینی میری بہنے تو اتحاد نہ سن لے میرے آقا فرمان دینے میں 6 سال دا سا تے میری ماں آمنہ اس مقام تھے لیٹ گئی تے میں ننہ مسوم اپنی ماں دے چہرے نو پھیا بیناوا تے ماں آمنہ دیئے وے میرے لال محمد آج راج کے امی نو ویخ لے قیامت تک تینو تیری ماں نظر نہیں آئے گی قیامت تک تینو تیری ماں دا چہرہ نظر نہیں آئے گا میرے آقا فرمان دینے میری ماں زاروں کی تار رو رہی ہے میں اپنی ماں دے ننے ننے اتھانا آنسو پہ پوجنا وا اماں نہ رو اماں کیوں رو رہی ہے تے ماں دیئے وے میرے لال محمد آج راج کے منو امی کھیلے قیامت تک تینو تیری ماں دا چہرہ نظر نہیں آئے گا میرے لال میں سوچے عزیز تینو وے آواں گی تیریاں خوشیاں ویکھاں گی میرے لال میں سوچے عزیز تیریاں خوشیاں ویکھاں گی پر لگدا وے زندگی وفا نہیں کرے گی اللہ اکبر اللہ اللہ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرے امام الانبیاء ماننے والوں اللہ اکبر اللہ اللہ آقا فرمان دینے میری ماں آمنہ نے ساڑھے نالے کھمے ایمن سی امی ایمن نو اپنے قریب بلان دیئے آندی نی امی ایمن ذرا میرے قریب آنا امی ایمن ماں آمنہ دے قریب جان دیئے آندی نی امی ایمن اس میرے پتر دا باپ بھی کوئی نہیں اس میرے لال دا دنیا تے بابا نہیں رہا نی امی ایمن اس میرے لال دا پرا بھی کوئی نہیں ہو تے رل کے جمن والی بہن بھی کوئی نہیں ہو نی امی ایمن ماوا مردیاں نے ماوا مرن لگن تے اپنے ننے ننے مسوماں دے ہاتھ وڈیاں بچیاں دے دیکھے جاندیاں نے
ماں دی اپنے بڑے پتر نو بلا کے وے میرے لال میں تیریاں بڑیاں خوشیاں کیتیاں وے میرے لال میں بڑیاں چاوانا تیرا بیاہ کیتا میں بڑیاں چاوانا تیریاں خوشیاں نبائیاں تے میں چاندی سی میں اپنے ننے ننے معصوم بیاہ جاندی میں اپنے ننے ننے معصوم میں اپنے ننے ننے معصوم پہ آ جاندی پر پتر مرضیاں میرے رب دیاں نے وے میرے لال مرضیاں میرے رب دیاں نے اللہ نوے میں منظور سی لے میرے ننے ننے معصومان دا ہاتھ پھڑ لے انہاں نو خوشیاں نال بیاہ دیوی انہاں نو کسے شے دی تھوڑ نہ آن دیوی وے میرے لال انہاں دیاں خوشیاں پوریاں کر دیوی تے ماں دی انی ایمن ذرا میرے قریب آنا ایمن ماں آمنہ دے قریب ہوندیاں نے ہاندیاں نی ایمن ہیلا میرے محمد دا بازو ہیلا میرے اپنے میرے پتر دا بازو اپنے ہاتھ اندر بگڑ لے تے درد دل نہ لاندیاں نے دل تے بدر راکے آندیاں نی ایمن ذرا قریب آنا ایمن مامنا دے قریب آیاں نے تے آندیاں نی ایمن انو کندہ نہ لگ کے رو نہ دیوی انو ماں یاد نام دیوی نیم ایمن انو باپ یاد نام دیوی انو بہنا تے پرا یاد نام دیوی نیم ایمن میرے پتر نو تب دیا تو پاچو بچاوی میرے پتر نو بل دیا لوہ چھو بچاوی نیم ایمن میں زندہ ہوندی اپنے پتر نو اپنے سینے نہ لا کے رکھ دی نیم ایمن میرے محمد نو کندہ نہ لگ کے رو نہ دیوی انو ماں یاد نام دیوی انو ماں دی ممتا یاد نام دیوی نیم ایمن انو ماما والا بھی پیار دیوی انو بہنا والا بھی پیار دیوی انو باپ والا پیار دیوی انو پراوا والا بھی پیار دیوی پر مسلمانوں ماما والا پیار کون دے سکتا وے اگر ماما والا پیار ستے لیا ماما دیون سکیہ نو روے کون اللہ اکبر اللہ میرے مصطفیٰ علیہ السلام ان نظاروں کی تار روئے اس واسطے لوگوں میں اپنی درد بری آواز سے کیا کرنا وا چڑکی نائی یتیم کسے نو مر گئی جدی مائی مولا باج یتیماتائی آسو امید نکائی ماوا والے ماوا دیول ماوا والے ماوا دیول سو فریاد لے آول پر رو کر مویا ماوا والے اپی چپ کر جاون اننے کانے کو جیتائی سینے لائے مائی ماما باجے صورت کسے نال نسینے لائی ماما والے گودی
لیٹن ماوا والے گودی لیٹن ملیا خوشی خزانہ ماوا بعد یتیماتائیں سارا ملک بیگانہ پھر دعا کر جنہ دیا ماما ٹر گیا نے اللہ جنت سے اعلیٰ مقام عطا کر دے تے جنہ دیا ماما زندہ نے اللہ سے تے کاملہ عطا کر دے ویرا ماں دا درد بڑا دردی ماں دی تکلیف بڑی تکلیف ہے ویرا تے نکی بتاوے ہے نا ماں دا کی مقام ہے اے ماں دا مقام پوچھنا چاہنا ہے میں فقیر نو پوچھنا ہے دن رات اپنی ماں لی دعا کرنا و ربا اللہ میری ماں نو صحت کر دے اللہ میری ماں نو شفائے کاملہ نصیب کر دے نو ویرا کی پتہ ہے جمعے تو پہلے کیڑے عالم سے آیا ہوا حضرات اپنی روندی ماں چھڑ کے آیا نظام قدرت رب العالمین دا نظام ہے میرے بھائی میرے برادر ماما دی قدر کر لے اگر ٹور گئیاں دوبارہ نہیں آؤنیاں کدی ماں دی قبر تے جا کے مہینے بعد جا کے دعا کھرایا کر کدی ماں دی قبر تے جا کے جے کوئی بوٹا اگیا ہوئے تے پٹھایا کر ماں دی قبر تے جا کے جی خالی ہاتھی پھیر آیا کر چلے جنہاں نے تینو ایک پال نہیں پلایا تو نہ دی قبران دے نشان بھی پل گیا ہے جایا کر قبرستان جا کے اپنی ماں دی قبر تے کھلو کے کیا کر اللہ سونے کرم کماوی اللہ سونے کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی کر کے رحمت ہوتے جڑا جڑا آمدہ میری مانو نیکیاں پہنچن ثواب پہنچے میرے نال مل کے بلند آواز نہ بولو اللہ سونے کرم کماوی اللہ سونے کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی کر کے رحمت یوتے ماں میری نے باغ لگایا ماں میری نے جدی جدی ماں نو اپنی ماں دے اعتماد ہے نا کہ ساڑی امی نے سانو پالیا ہے بلند آواز نہ سجا ہاتھ کھڑا کر کے آکھے ماں میری نے باغ لگایا ماں میری نے باغ لگایا پر پر مشکا پانی لگایا پکے جنگوراں دے گچھے اللہ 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 حضرات کدی جایا کر ماں دی قبر تے دعا کریا کر کیا کر یا اللہ جو ہاتھ چکے کیا کر ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اینا مقام تے میرے مصطفیٰ روئے نے اللہ اکبر اللہ اللہ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے مصطفیٰ تے بڑی بڑی دیر رومتے رہنے آخری گل کر کے اجازت چاہواں گا میرے اور تُسان دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک رات تہجد دی نماز ادا فرما رہے نے میرے آقا رات دی نماز پڑھ دینے تے میرے مصطفیٰ پڑھ دے اس مقام تے پہنچے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. اے آیت پڑھتے جا رہے نے میرے مصطفیٰ روئی جا رہے نے اے نہ روئے پوری رات میرے آقا اسے آیت گزار دیتی ہے صبح آ جاندی ہے میرے آقا امت دی خیر پہ رب کو مانگ دینے. حضرات میرے مصطفیٰ علیہ السلام میرے ڈوڑے واسطے قیامت تک دے آن والے لوکاں واسطے اینی دعا کرن اینی خیر منگن تے امت ویکھ لو اپنے حضور دا فرمان نہیں مان دی اپنے حضور دا جڑا سنت ہے او نہیں اپنان دی طریقہ نہیں اپنان دی. حضرات ایسے لوگ جڑے نے زمین تے بھی پریشان نے کل قیامت نو بھی پریشان ہونگے کامیاب اور کامران لوگ ہونگے جو زمین تے حضور دے فرمان نو اپنے سینے نہ لگان گے اپنے اوپر نافذ کرن گے اور کل قیامت نو بھی رب العالمین ایسے لوکاں نو اپنے حضور دے ہتھوں حوض کوثر نصیب کرے. دعا کرو اللہ رب العالمین ساڈا بھی انہاں چ شمار فرمائے.